میرے پیارے حافظ عبیداللہ اقدس ہوراں دے حکم تے میں ایہہ سناندا پیاں کہ میں روندا نہیں۔ ہائے ہائے ہائے۔ مینوں کہیں دا ہساون یاد آ ویندا اے۔ ہائے، واہ واہ واہ۔ ایہہ اتھرو تاں ہی ڈکیندے نہیں، او ساون یاد آ ویندا اے۔ ہائے، واہ۔ اور تساں تاں صرف دولت نوں حیاتی دا سبب جاتا اے۔ ہائے، واہ۔ تساں تاں صرف دولت نوں حیاتی دا سبب جاتا اے، مینوں اج وی رومالاں دا وٹاون یاد آ ویندا اے۔ ہائے، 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 ہائے۔ مینوں اج وی رومالاں دا وٹاون یاد آ ویندا اے۔ اور خزاں دے اصلی چہرے تے جدن میری نگاہ جاوے۔ ہائے، واہ۔ خزاں دے اصلی چہرے تے جدن میری نگاہ جاوے۔ واہ۔ بلند شاخاں تے دو پکھواں دا گاون یاد آ ویندا اے۔ ہائے، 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 واہ۔ علی شیر، ویکھنا کہ جداں سوچاں تے تنہائی اثر انداز ہو جاوے۔ واہ، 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 واہ۔ جداں سوچاں تے تنہائی اثر انداز ہو جاوے۔ واہ۔ کسے دا رات بھر منتاں جگاون یاد آ ویندا اے۔ ہائے، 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 واہ۔ کسے دا رات بھر منتاں جگاون یاد آ ویندا۔ اوندے رخسار دی لالی۔ واہ۔ جدن آوے خیالاں وچ۔ واہ۔ مینوں عیسیٰ دا مویاں نوں جیواون یاد آ ویندا اے۔ ہائے، ہائے، ہائے۔ مینوں عیسیٰ دا مویاں نوں جیواون یاد آ۔ جیواون یاد آ ویندا اے۔ واہ۔ اور جداں کونجاں فلک اتے کسے وچھڑی نوں سد مارن۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ جداں کونجاں فلک اتے کسے وچھڑی نوں سد مارن، مینوں ناطق تیرا رو کے مناون یاد آ ویندا اے۔ ہائے، ہائے۔